پھر رب کی جنت اندر داخل ہونا ہے. مگر شہادت ایک ایسا رتبہ ہے کہ جڑا شہید ہوتا ہے نا ادھروں شہید ہوتا ہے گلا کٹتا ہے خون زمین تے گر رہا ہے ادھر رب کی جنت دا حقدار بن جاتا ہے. میرے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا شہید کو عذاب قبر نہیں ہوئے گا قیامت دا دن ہوئے گا. اللہ شہید دے سر تے ایک ایسا سرخ رنگ دا تاج پہنائے گا جے دے اندر 70,000 یاقوت ہون گے. ایک یاقوت دی قیمت اگر زمین و آسمان دے اندر جو کچھ ہے ساریاں کائنات دیاں دولتاں ایک پلے کے اندر رکھ دتیاں جان شہید دے استاد دے ایک یاقوت دی قیمت ادا نہیں ہو سکتی. کہو سبحان اللہ. یہ بڑی پیاری بات ہے. شہادت ایک ایسا منصب ہے کہ قیامت کا دن ہوئے گا اللہ تعالیٰ شہید کو اپنے قریب بلائے گا اور اللہ جلال حکم دیں گے اجازت دیں گے میری راہ کے اندر اپنی جان قربان کر دینے والے شہید جی اللہ کی آرڈر ہے. فرمایا تیرے عزیز و اقارب خاندان برادری تیرے گھر والے افراد 70 افراد قریبی رشتہ دار جنہ دے چلان جہنم دی طرف ہو گئے نے میرے راہ کے اندر جان قربان کرنے والے تیرا عظیم عمل ایسا ہے انہاں 70 گناہگاراں دی سفارش انہوں کر دے میں 70 گناہگاراں گناہ معاف کر کے اپنی جنت دا حقدار بنا دے. کتنی عظمت کی بات ہے. اللہ کے دعا کو اللہ سانو سارے شہادت دا رتبہ عطا فرما دے. اچھی آمین کہو. جنت اندر جائے گا نا اللہ شہید دی 72 حوراں نال شادی کروا دے گا. کتنیاں حوراں 72 حوراں دا دھولا بن جائے گا. یہ حوراں بھی کیسیاں نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ایک حور نے 70 لباس پہنے ہوں گے اور ہر لباس کا ڈیزائن بھی علیحدہ ہوئے گا وہ دا رنگ بھی علیحدہ ہوئے گا اور 70 جڑا لباس ہوئے گا وہ دی خوشبو بھی الگ الگ ہوئے گا. حوراں ایسیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر حور آسمان دنیا پہ آ کے اپنا ہاتھ لہرا دے پوری کائنات اندر روشنی ہو جائے نور نور ہو جائے اندھیری رات اندر حور اپنا آسمان دنیا کے دوپٹہ لہرا دے ساری کائنات خوشبو نال معطر ہو جائے. کہو سبحان اللہ. حضرات ذی وقار یہ شہداء کی عظمت ہے مقام ہے رفعت ہے بلندی ہے. اور صحیح مسلم اندر حدیث ہے میرے نبی نے فرمایا کوئی بندہ جنت اندر جا کے خواہش نہیں کرے گا کہ اللہ میرے دنیا کے اندر بھیج دے. میرے آقا فرماتے ہیں سوائے شہید تو یہ تو شہید اللہ تعالیٰ پوچھیں گے کوئی چیز چاہیے بابا جی اٹھاؤ بڑے دور جمعہ پڑھنا ہوگا اللہ قبول فرمائے. تو نبی پاک علیہ السلام نے فرمایا شہید کہے گا اللہ میرے دنیا کے اندر بھیج دے تیری راہ کے اندر لڑتا لڑتا اپنا گلا کٹواواں مالکا جیڑا مزہ تیرے راہ کے اندر شہادت کے وقت آیا مزہ تیری جنت میں بھی نہیں آ گیا. حضرات ذی وقار صحیح بخاری اندر حدیث ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا باپ حضرت عبداللہ میدان احد اندر شہید ہو گئے تے اکلوتے بیٹے نے 7 نادیاں بہناں نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بار بار نا باپ کی میتوں کفن ہٹاندے نے تے سر دے چہرہ دیکھتے نے تے باپ کی پچھانی تے ہونٹ رکھ کے نالے پوسے دیندے نے تے نالے زاروں کے تار ہو بیندے نے. پھر نبی پاک کے قریب آن کے بیٹھ جاندے نے تھوڑی دیر بعد پھر اٹھتے نے تے جابر حضرت اپنے باپ عبداللہ دا چہرہ دیکھتے نے نالے روندے نے پھر بے چینی تے بے قراری کی عالم اندر میرے محبوب دی نگاہ نبوت اٹھی تے سرکار دو عالم علیہ السلام نے نا حضرت جابر کو پکڑ کے نا سینے نہ لگا لیا. کہو سبحان اللہ. تے میرے نبی نے فرمایا جابر جتھوں تک تیرے باپ دی شہادت دا تعلق ہے نا جننے شہداء نے سارے نال اللہ نے گفتگو کی ہے پردے دے اندر تیرے باپ عبداللہ دی واری آئی اللہ نے 70,000 نور دے پردے ہٹا کے برائے راست تیرے باپ نال گفتگو کروائی. کہ اللہ تعالیٰ نے فرمایا میرے بندے عبداللہ تیری کوئی خواہش ہوئے کہ حضرت عبداللہ کہتے ہیں اللہ مینوں دنیا کے اندر بھیج دے میرا دل کردا تیرے راہ کے اندر دوبارہ اپنا
شہادت پا کے آواں. اللہ ذو الجلال والاکرام نے فرمایا میرا قانون ہی نہیں جیڑا آ گیا ہے پھر دنیا تے بولو جا سکدا جا نہیں سکدا. ایک حدیث سن لو تے بات اگے چلائیے. سنن ابو داؤد کے اندر حدیث ہے اللہ سانو سارے شہادت دی موت عطا فرمائے. پتہ کیوں؟ سنن ابو داؤد کی حدیث سنو. میرے نبی نے فرمایا من مات ولم یغزو ولم یحدث به نفسه مات علی شعبۃ من النفاق. جڑا بندہ اس حالت کے اندر مر گیا تہجد کا زار ہوئے وہ نمازی ہوئے بڑا بڑے حج عمرے کرنے والا ہوئے مگر اس حالت اندر موت آئی کہ ساری زندگی انہیں جہاد نہیں کیتا کدی جہاد کے بارے تڑپ پیدا نہیں ہوئی کدی انہیں شہادت کی تمنا نہیں کیتی کدی شہادت کی موت کی آرزو نہیں کیتی. میرے نبی نے فرمایا جدوں مرے گا یہ مومن ہو کے نہیں مرے گا منافق ہو کے مرے گا. اس واسطے شہادت کی خواہش کریا کرو. اللہ سانو شہادت کی موت عطا فرمائے. اللہ قرآن پڑھ دیا موت آئے اللہ سانو نماز پڑھ دیا موت آئے تیرے دین دا کام کر دیا موت آئے شہادت دا عظیم رتبہ عطا فرمائے. اور اتنے پاس گئی نبی پاک علیہ السلام نے فرمایا والذی نفسی بیادی لوددت ان یقتل فی سبیل اللہ. اللہ میں نبی دا دل کرتا ہے جس ہاتھ اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جس رب دی قدرت دے ہاتھ اندر جانے مینوں اللہ دی قسم ہے میرا خواہش ہے میری آرزو ہے اللہ میں تیرے راہ کے اندر اپنی جان قربان کر دیواں میں شہید ہو جاواں ثم احیا اللہ پھر تو مینوں زندہ کرے. کون کہہ رہے ہیں؟ نبی پاک فرما ثم احیا اللہ میں پھر تیرے راہ کے اندر شہید ہوواں ثم احیا پھر تو زندہ کرے. چوتھی بار بھی نبی پاک نے فرمایا ثم اقتل اللہ میرا دل کرتا میں تیرا نبی چوتھی بار بھی تیرے راہ کے اندر قتل کر دیتا جاواں شہید کر دیتا جاواں. شہادت ایک ایسا منصب ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آخری حج کر کے فارغ ہوئے مقام بیضہ اگے بستی تے کولوں گزرے نے رات دا وقت آپ نے قیام فرمایا ہے کوئی پروٹوکول نہیں 22.5 لاکھ مربع میل کا حکمران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے الگ ہو کے آپ نے کنکر زمین تو ہٹا کے اونٹ کا کجاوا اپنا سرانہ بنا کے لیٹ گئے. حضرت عمر اس وقت دعا کی تھی اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک. اللہ تیرا عمر دعا کرتا ہے عمر موت آئے تے شہادت دی آئے. اللہ موت شہادت دی آئے تے تیرے نبی دے شہر مدینے اندر آئے. سبحان اللہ. واہ عمر میں تیری عظمت کو قربان جاواں کیڑے وقت دعا کیتی کہ اللہ نے قبول فرمائیے. رب نے شہادت بھی دیتی ہے مدینہ طیبہ دے اندر دیتی ہے مسجد نبوی میں دیتی ہے مصطفیٰ دے مصلی تے عطا کر دیتی ہے. حضرات عزیز وقار شہادت ایک ایسا منصب ہے نبی دے جان سارا دیاں شہادتاں اسلام دے چند شہداء دا میں تذکرہ خیر کرام شہید کی عظمت کیا ہے. اللہ ذو الجلال والاکرام نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیجئے فرمایا ولا تقولوا سورۃ البقرہ دوسرا پارہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء. فرمایا جڑے میرے راہ دے اندر قتل کر دیتے جان میدان مقتل دے اندر اپنی جاناں قربان کر دین انہاں نوں مردہ نہ کیا کرو. اللہ کی نے فرمایا بل احیاء وہ اللہ دے ہاں زندہ نے ولکن لا تشعرون مگر تسی انہاں دی زندگی دی خبر نہیں رکھدے. اللہ دے قرآن دا دوسرا مقام سن لو فرمایا ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء. فرمایا ہر گزر گمان بھی نہ کرنا انہاں لوگاں دے بارے جڑے میرے راہ دے اندر قتل کر دیتے جان وہ زندہ نے تے زندہ کیویں نے. فرمایا عند ربہم یرزقون. کہو سبحان اللہ. اللہ دے رزق دیتا جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد
بعد فرمایا شہید جو اللہ دے راہ دے اندر شہید ہو جاندا وا ایدا جسم وجود دا دفن کر دتا جاندا ہے ایدی روح ایک سبز پرندے دے اندر داخل ہو جاندی ہے سارا دن شہید جنت دے میوے کھاندا ہے جنت دے پھل تے انگوریاں کھاندا ہے رات نوں اللہ دے عرش دے نیچے آرام کر بسیرا کر لیندے نے اللہ ذل جلال نے کرام دے قرآن دا تیسرا مقام فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جیڑا بندہ اللہ دے رسول دی اطاعت فرما برداری کرے گا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ قیامت دا دن ہوئے گا چار انعام یافتہ طبقے ہون گے چار قسم دے عظیم گروہ کامیابیاں والے ہون گے پہلا طبقہ من النبیین نبیاں دا طبقہ ہوئے گا دوسرا وصدیقین صدیقاں دا طبقہ ہوئے گا وشہداء شہداء دا طبقہ ہوئے گا والصالحین اولیاء الرحمن دا طبقہ ہوئے گا اور نبیاں صدیقہ دے بعد تیسرا نمبر شہداء دی جماعت دا ہے اللہ ذو جلال ولی کرام دے قرآن دا چوتھا مقام فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ فرمایا اللہ نے مومنوں کا سودا کر لیا ہے مومنوں اپنا مال تے اپنی جاناں میرے راہ دے اندر قربان کر دیو یہ بدلے میں اپنی جنت دا تانوں حقدار بنا دیواں گا ایمان والو کتاب و سنت دے پروانے ہو محبوب میں تواڈی عظمت تو قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے جان سارا دی تربیت انداز را دیکھا صحابہ دی تربیت نبی پاک نے انج دی فرمائی ہے کہ صحابہ نے زندگی نالو شہادت دی موت نو زیادہ ترجیح دیتی ہے سبحان اللہ اللہ دے راہ دے اندر گلا کٹوانا شہید ہونا نبی دے جان سارا نے اپنے لیے سد افتخار سمجھیا ذوق شہادت جذبہ شہادت دیکھنا ذرا صحابہ دا انداز 2 ہجری اندر جنگ بدر ہوئی ہے 3 ہجری کے اندر ٹھیک 1 سال بعد کفار مکہ نے پوری تیاری کر کے جنگ جو حرب و ضرب دا سارا سامان اسلحے نال لیس ہو کے نوجواناں دی قوت کمانڈر کھڑے کیتے نے گان بجان والیاں عورتاں ڈول ٹمکا شرابت دی بوتلاں اور پورے انتظام دے نال 3000 دا لشکر مکیوں چلے آئے کہ مدینے دی طرف آ رہے ہیں ایک کوئی پروگرام ہے کہ نبی پاک دا خاتمہ کرنا ہے معاذ اللہ ثم معاذ اللہ آج اسلام نو اور مسلمانہ نو صفحہ ہستی تو مٹا دینا ہے 3000 دا لشکر ہے ادھر مسلمانہ دی منافق جڑے عبداللہ بن ابی منافق بدبخت 300 بندہ یہ لے کے آیا ایک سازش کے تحت جدو پہنچے نا احد کے میدان اندر ادھر 3000 دا لشکر ہے ادھر 1000 دا لشکر ہے جدو عبداللہ بن ابی نے دیکھا نا 3000 دا لشکر ہے یہ سازش کے تحت آیا سی انہیں اپنے 300 بندیاں منافقاں نو نبی پاک دے لشکر چوں نکال لیا تاکہ مسلماناں دے حوصلے ٹوٹ جان اور کافراں دے حوصلے بلند ہو جان انہیں 300 دا لشکر نکال کے مدینے چلا گیا ہے پیچھے کنے رہ گئے 700 مخلص ترین صحابہ جمعہ دا دن ہے رات دا وقت ہے صبح مارکا ہے احد ہونے والا ہے 2 نبی پاک دے صحابہ نے حضرت عبداللہ بن جیش تے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی رات دا وقت ہے رات دا سلاقہ ہے احد دے پہاڑ دے ٹیلے دے دونوں بیٹھے نے صحابہ تے حضرت عبداللہ بن جیش رضی اللہ تعالی فرماتے ہیں سعد صبح مار کا احد دشمنان اسلام نہ سامنا ہونا ہے تے سعد آنا رب کو ایک دعا کر لئیے تو دعا کر میں آمین کہاں گا پھر میں دعا کراں گا سعد تو آمین کہیے حضرت سعد رضی اللہ تعالی دعا کر
जंगजू होवे वो मेरे नाल लड़े मैं ओदे नाल लड़ां ते लड़दियां लड़दियां मैं ओदे ते गालिब आ जावां फिर खंजर चला के ओदा गला कट के रख देवां ओदा माल अपने कब्जे दे अंदर महफूज कर लवां। हजरत साद रज़ी अल्लाह तआला दुआ कीती है अब्दुल्ला बिन जैश रज़ी अल्लाह तआला आमीन फरमा दी है। हुण हजरत अब्दुल्ला बिन जैश दुआ कर लगे ने दुआ करते ने ए मेरे परवरदिगार कल दुश्मन नाल सामना होने वाला है अल्लाह मेरे मुकाबले के अंदर जेड़ा दुश्मन आए वो मेरे नालों ताकतवर होवे जंगजू होवे अल्लाह लड़दियां लड़दियां वो मेरे ते गालिब आ जाए फिर मैनू जमीन ते लटा दवे ते मेरा गला कट दवे मेरे होंठ कट दवे अखां निकाल दवे मेरे कान कट दवे नक मेरा कट दवे हत्थां दे पोरे ते मेरे पैरां दी उंगलां कट के नाम सारी लाश दा मुसला कर दवे ए मेरे परवरदिगार क़यामत दा दिन होवे ते मैं तेरे दरबार अंदर कटे फटे वजूद नाल जावां के मालिका तू मेरे वाल देख के मेरे को सवाल करे ओए अब्दुल्ला बिन जैश अपने वजूद का की हाल कीता है ते मालिका मैं तेरे चिता पावा पकड़ के बात कान अल्लाह ये सब कुछ कीता है ते तेरी रजा वास्ते कीता है तेरे नबी दे दीन वास्ते कीता वा कि अल्लाह दे बदले मैनू जन्नत भी दवे ते जन्नत अंदर नबी पाक दा पड़ोस भी अता फरमा दवे। हजरत साद ने नबी वकास ने आमीन कीती है फरमाउंदे ने मैदान उहद दे अंदर फिर मैं देखिया है अब्दुल्ला बिन जैश दी लाश दा मुसला कीता जांदा है। हजरत साद ने नबी वकास हजरत अब्दुल्ला बिन जैश दी लाश दे करीब खड़े हो के रो पैंदे ने फरमाउंदे ने साथियो मेरी दुआ दे नालों अब्दुल्ला बिन जैश दी दुआ बड़ी कीमती ते बड़ी आला सी। ईमान वाले सुबह मैदान उहद दा मार्का शुरू होने वाला है आमिना दिलाल अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले आए इधर हत्ते 700 दा लश्कर है उधर 3000 दा लश्कर है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इधर उहद दा मैदान है उहद दा पहाड़ है इर्द गिर्द काफिरां दे इधर एक दर्रा है छोटी पहाड़ी जिन्हों जबले रुमाल किया जाता है अक्सर हुज्जाजे कराम ने यौमरा करने वाले या विजिट के गए देखा है जबले रुमाल जबले ऐनैन भी किया जाता है उस दर्रे पे नबी पाक अलैहिस्सलाम ने 50 तीर अंदाज सहाबा मुकर्रर फरमा दिता है। आपने फरमाया मेरे सहाबियों सानू शिकस्त होवे या फतह होवे तुसी ये दर्रा नहीं छोड़ना। जी हजूर अगर दुश्मन साडे ते गालिब आ जाए असीं सारे कत्ल कर दिते जाइए दरिंदे परिंदे साडियां लाशां दा गोश्त नोच नोच के खा जान खबरदार सहाबा तुसी दर्रा नहीं छड़ना नीचे नहीं आना। जी हजूर नबी पाक ने इतना सख्त हुक्म पता क्यों दिता ये जड़ा दर्रा सी ना ये जंगी हिकमत अमली के तहत इंतहाई दिफाई पोजीशन का हामिल सी जिसकी वजह तो नबी पाक ने सख्त हुक्म दिता कि तुसी ये दर्रा नहीं छड़ना जो कुछ भी साडे नाल काफिर करते हैं फतह हो गई या शिकस्त हो गए मर जाइए सारे कुर्बान हो जाइए दर्रा नहीं छोड़ना। अब दर्रे ते नबी पाक ने 50 सहाबा मुकर्रर कीते ने हजूर मैदान अंदर आ गए काफिरां दे लश्कर दे 3 जंगजू निकले बड़े कमांडर सन उन्हां दे मैदान अंदर आके इन्हां ने जदों ललकारिया कि निकालो साडे मुकाबले के अंदर है कोई साडा मुकाबला करने वाला मेरे हजूर तशरीफ ले पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अब को सब तो पहले नंबर किदा होने लगा है इंज नबी ने 700 दा लश्कर लेके आए उधर 3000 दा लश्कर है। आका फरमाते ने ऐना अली व नबी तालिब सुभान अल्लाह मेरा अली में नबी तालिब किधर है जी अल्लाह के रसूल में हाजिर फरमाया अली प्यारिया तलवार मेरी जुल्फकार पकड़ लड़न वाला अली है तलवार मेरे नबी दी है अली मुकाबले के अंदर आया है अल्लाह सुल जलाल की कसम चश्मे फलक ने मंजर देखे आवा हैदर
حیدر قرار نے پہلی تلوار دا وار کر کے خالد تلا بن تلا کافر دے دو ٹکڑے کر کے رکھ دیتے نے. دوسرے نمبر پہ نبی پاک نے فرمایا میرا چاچا سردار میرے حمزہ کدھر ہے؟ جی اللہ کے رسول میں حاضر ہاں. سردار میرے حمزہ میدان اندر آ گئے نا. انہوں نے اپنے مدد مقابل دشمن زمین تے زیر کر دیتا ہے. تیسرے نمبر تے فرمایا ابو دجانہ حاضر ہو جائے. ابو دجانہ نے مقابلہ کردا کردا رتال قراتن ختم کر کے رکھ دیتا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جان سارا نو اللہ نے عظیم فتح دے نام کنار فرمایا ہے. ہن تو شام دی جنگ بڑھ گئی، ران ہو گیا ہے، مقابلہ شروع ہو گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے جانسار جرت اور بہادر اللہ دے نظر آ رہے ہیں. حضرت امیر رات میں پڑھ رہے سی مسند احمد کے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے دو تلواراں پکڑیاں نے تے کافراں دیاں صفاں وچ داخل ہو جاندے نے. حضرت ابو طلحہ فرماتے نے میں دیکھیا جویں تیز آندھی طوفان اندر درختاں دے پتے زمین تے ڈگ جاندے نے، ایویں نبی دا چاچا میرے حمزہ کافراں دیاں گردناں اڑائی جا رہا ہے. حیدر قرار نے نبی دی تلوار دا حق ادا کر دیتا ہے. ابو دجانہ نے سرخ رنگ دی پٹی بنی ہے. کافر للکار للکار کے زمین تے زیر کری جا رہے نے. ویندیاں ویندے کافر کٹدے جا رہے نے. کافراں دے اندر کھلتری مچ جاندی ہے، پاؤں اکھڑ جاندے نے. جڑے مارے گئے تے جڑے بچ گئے نے انہاں نے سامان چھڈ کے دوڑاں لگا دتیاں نے. گان بجان والیاں عورتاں نے اپنی ڈھولکیاں سٹیاں، انہاں نے دوڑاں لگا دتیاں نے. اللہ ذوالجلال نے اپنے نبی دے جانساراں نوں فتح عطا فرما دتی ہے. ایمان والو کتاب و سنت دے پروانے ہو ہن گل سن والی ہے. اصل منظر کی بنیا وا میدان میں احد دے اندر نبی دے صحابہ مال غنیمت اکٹھا کرنا شروع کر دیتا ہے. تلواراں رکھ دتیاں نے، کافر جو دوڑ گئے نے تے مال غنیمت اکٹھا کر رہے نے. اللہ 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 ادھر مال غنیمت اکٹھا ہو رہا ہے. ادھر جڑے 50 صحابہ جڑے درے تے کھڑے سن وہ کہن لگے مقصد تے فتح دا سی، فتح تے ہو گئی ہے، ساڈا مقصد ختم ہو گیا، سانوں درنا چھڈ دینا چاہیے وا. امیر لشکر کہن لگا او نبی دے جانسارو خبردار خبردار، جب نبی پاک نے سان حکم دیتا درہ نہیں چھڑنا، شکست ہوئے فتح ہوئے لہذا اسی درہ نہیں چھڑ سکتے. اکثر نوجوان کہنے لگے یارو مقصد ہی کوئی نہیں، درے دے کھڑے ہوندہ کافر تے دس گئے نے. انہاں نے درہ چھڑ دیتا. 40 صحابہ بھی آ گئے آن کے مال غنیمت جمع کر رہے ہیں. ادھر صرف درے دے 10 صحابہ کھڑے ہو رہ گئے نے، صرف 10 صحابہ کھڑے نے. خالد بن ولید جو مسلمان نہیں ہوئے، یہ کرما پہ نبی جال ابو جال دا بیٹا بڑا بڑا کمانڈر سی. انہیں ویکھیا درے دے تے چاندے کلو کھڑے نے. جلدی نال ایک دستہ لے کے کمانڈراں دا بیک سائڈ تو آیا آن کے نبی دے انہاں صحابہ دے تیر انداز دی خوشار کر دیندا وا. تے نبی پاک دے 10 صحابہ درے تے شہید کر دیتے جاندے نے. انہاں نوں شہید کر کے نہ جلدی نال احد دے میدان اندر بیک سائڈ تو داخل ہو گئے. انہاں نے جانب نبی پاک دے صحابہ تے حملہ کر دیتا ہے. صحابہ مارے غنیمت جمع کر رہے نے، پیر اکھڑ گئے، تلوار ہاتھاں دے اندر کوئی نہیں. ایک ایک کر کے نبی دا صحابی کٹدا جا رہا وا. اوپر ایک بنو قریظہ دی عورت سی، انہیں ویکھیا کہ مسلماناں تے حملہ ہو گیا وا، اسی حملہ کر دیتا ہے. انہیں کافراں دا جھنڈا جلدی نال بلند کر دیتا. جڑے گئے سن سارے واپس آ گئے، نئے سرے تو جنگ دا آغاز ہو جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ارد گرد نبی دے 9 صحابہ نے، 2 مہاجر نے، 7 انصار نے نبی دے ارد گرد ہو کے لڑ رہے نے. حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے تیر انداز نشانے بازن. میرے پاک پیغمبر علیہ السلام دے کدی دائیں کدی بائیں کدی اگے کدی پیچھے ہو کے لڑ دے نے. کافر تو نبی پاک نو پیچھے ہٹائی جا رہے نے. میرے پاک پیغمبر علیہ السلام کمان چو تیر کٹ کے سعد نو پکڑا رہے نے تے سعد نشانے بن کے تیر چلائی جا رہا وا. لاہور یہ جملہ سننا دنیا کے اندر واحد حضرت سعد بن ربیعہ وا جے دے بارے نبی پاک نے فرمایا حضور نال تیر پکڑا رہے نے
आला का फरमाते ने इरमी या साद फिदा का उम्मी अभी साद प्यारा और तीर चला मेरे माँ बाप तेरे तो कुर्बान हो जान साथ मेरी जान तेरे तो कुर्बान मेरी अम्मी कुर्बान मेरा अबू कुर्बान लाहौरियो ये वक्त नबी दा सहाबीए जेदी अजमत तो मेरा नबी अपने आप को कुर्बान कर रहा वा सारा जग हुजूर तो कुर्बान होने वास्ते तैयार है ते नबी पाक अपने आप को साथ नबिया तो कुर्बान कर रहे हैं साथ निशाने बन के काफरां पिछा हटा रहा वा बेला करम दुश्मनां दा ताक बढ़ाए दुश्मनां दा मुहासरा बड़ा तंग हो जांदा वा चारों तरफ दुश्मनां नारा लगाई जा रहा वा देखना कमांडर उधरा देखना मैं कभी भी तुहानू माफ नहीं करांगा मोहम्मद दा खात्मा करके वापस पलटना जे काफरां ने और मुहासरा तंग कर दिता है वेंदियां वेंदियां आ जेड़े 9 सहाबा सन तो महाजर भी शहीद हो गए ने ते साधन सारे मदीना भी शहीद हो जाते ने एक वक्त ऐसा आया कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम कल्ले ही हुजूर अलैहिस्सलाम कल्ले हो रह जाते ने काफरां ने मुहासरा तंग करके हुजूर दे करीब आ गए ने एक हजरत साद में नबी वकास रजी अल्लाह तआला अन्हु एदा सका भरा काफिर है मुशरिकीन मक्का दा साथी है एदा नाम मुतबा बिन नबी वकास है एने दूर जल्दी ना दौड़दा आया है एने एक पत्थर उठाया वा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे चेहरे मुबारक दे निशाना बन के मारदा वा हुजूर दे पत्थर लग्या है आप दा चौथा दंद रुबाई जिनु किया जांदा है ये शहीद हो जाता है ते नबी पाक के मुंह मुबारक जो खून का फवारा जारी हो जाता वा इब्ने कुम्मा एक बड़ा जंगजू आदमी सी इन्ने जल्दी नाल तेज रफ्तारी नाल घोड़ा दौड़ांदा आया वा इस जालिम ने तैब तै नबी पाक दे दाएं बाएं कंधियां दे तलवारां दे वार करने शुरू कर दिते ने मेरे नबी ने डबल ज़िरा पहनी हुई है एक ज़िरा कटी जाती है दूसरी ज़िरा अपने कंधियां मुबारक अंदर खुब जाती है इतना आप जख्म पहुंचिया वा आपके वजूद अंदर इतना तलवारां के जख्मां की वजह तो तलवारां के बाहर लगन की वजह तो सिरा आपके वजूद के अंदर कंधियां के अंदर बवास हो जाती है अम्मा आयशा फरमाउंदियां ने 3 तो 4 महीने अक्सर नबी पाक रात दे वक्त नींद तो बेदार होंदे ते मेरे नबी अपने कंधियां नूं दबाया करदे आ फरमाउंदे ने आयशा इब्ने उम्मा ने जेड़े तलवार दे वार कीते ने अज 3 महीने गुजरे ने मोहम्मद दी तकलीफ दूर नहीं हो सकी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे 4 बार कंधियां दे करदा वा फिर 4-5वां बार नबी पाक दे सर मुबारक दे करदा है हुजूर ने लोहे दी खौद पहनी हुई है खौद कटी गई ओदियां कड़ियां नबी पाक दे पैन पट्टियां खुब जांदियां ने 2 कड़ियां नबी पाक की पेशानी अंदर खुब गईयां ने मुंह मुबारक जो खून निकल आए चेहरा मुबारक जख्मी है आका अलैहिस्सलाम दा सर मुबारक जख्मी है जख्मी हालत के अंदर अल्लाह दे नबी जमीन ते गिर जांदे ने इब्ने कुम्मा ने तलवार दा वार कर लगा वा करीब होने लगा ना जदों करीब पहुंचिया इधर हजरत अम्मारा उम्मे अम्मारा रजी अल्लाह तआला अन्हा एक औरत है मशकीज़ा लेके जख्मियां नूं पानी पिला रही है इन्हें जो वेखे आए इब्ने कुम्मा नबी पाक दे तलवार दा वार कर लगा है जल्दी नाल मशकीज़ा परा सुट दी है ते तेज रफ्तार बिजली की तरह दौड़ी और इस जालिम नूं घोड़े समेत जमीन ते ज़ेर करके रख दिता है एदा तह बंद खुल जाता है ते मेरे नबी वेख के मुस्कुरा पैंदे ने आका ने बात अंदर फरमाया ए उम्मे अमारा तेरी अदा ते मैं नहीं मुस्कुराया अर्श वाला रब भी मुस्कुरा गया है ईमान वाले किताब सुन्नत दे परवाने हो आमना दिलाल अलैहिस्सलाम जदों घरे के अंदर गिर जाते हैं हुजूर दे जान सारा ने सैयदना जनाब अली मुर्तजा दे जनाब सिद्दीक अकबर ये 2 नबी दे सहाबा दौड़े दौड़े आए हुजूर नु जख्मी हालत अंदर उठा के वो एक गार अंदर पहुंचाया जाता है ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया कौन है मेरे खैमे दा पैरा दवेगा दुश्मन मेरे करीब ना आन दवे हजरत ज़ैद बिन सकल रज़ी अल्लाह तआला फरमाते हैं हुजूर मैं पैरा दवांगा आका जी मैं पैरा दवांगा पर मैं तो दुबला पतला आदमी है और भी खड़ा होए नबी पाक के सामने फिर आया हुजूर मैनू इजाजत देवो पर मैं दूर रहन दे कमजोर जिहा
سکن دیا چیخاں نکل گئیاں. نبی پاک کی طرف ہاتھ بڑھا کے عرض کرتا محبوب سونیا تیرے دروازے دا پہرا زید بن سکن دے گا. میں وعدہ کرنا وا زندگی دے آخری ساہ تک محبوب تیرے خیمے دے قریب کسے دشمن نوں نہیں آ دینا. تلوار پکڑ کے نبی دے خیمے دی طرف کھڑا وا. تیروں تلواراں آ رہیاں نے, جسم دے پاس ہو رہیاں نے. 90 زخم آئے زید بن سکن نوں زمین تے گریا ہے. 2 انصاری صحابہ نے اٹھایا ہے تے خیمے اندر لے کے جان لگے. زید نے اکھاں کھولیاں نے, ہاتھ جوڑ لے. ساتھیوں میں نبی پاک نال وعدہ کیتا ہے اجے ساہ چل رہے نے, مینوں کدے نہ لے کے جاؤ. حضور دے خیمے تے کھڑا کر دیو. نبی دے صحابہ نے کھڑا کیتا ہے. ایک تیرے دے لگدا سینے اندر زید پھر زمین تے گر جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام جلدی نال خیمے پاک تشریف لے آئے تے زید بن سکن ویکھ رہے نے. زید بن سکن اپنے بازواں دی کرالے کردا زمین تے گھسیٹدا ہویا نبی پاک دے پاؤں مبارک تے اپنے رخسار رکھ دیندا ہے. حضور دے قدماں دے اندر اپنا سر رکھ کے آندا ہے. محبوب سونیا دونوں خواہشاں پوریاں ہو گئیاں نے. آقا پہلی خواہش سی اللہ شہادت کی موت عطا کرے. حضور دوسری خواہش سی موت آئے تے نبی دے قدماں دے اندر آ جائے. میں گلستان میں جا کے ہر گل کو دیکھا, نہ تجھ سی رنگت نہ تجھ سی خوشبو ہے. نکل جائے دم میرا تیرے قدموں کے نیچے, یہی دل کی تمنا یہی آرزو ہے. آمنہ دلال علیہ السلام نے چھٹی نال زید انج پکڑ کے محبت گلابی اندر لے کے سینے نہ لا لے آئے. زید نبی دے سینے نہ لگدا ہے, روح پرواز کر جاندی ہے. واہ نبی دے جان ساروں میں تواڈی عظمت تو قربان جاواں. ایمان والے وقت ختم ہو گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے 70 شہداء دیاں لاشاں پئیاں نے. حضور اٹھدے نے زخمی حالت اندر ایک ایک لاش دا معائنہ کر رہے ہیں. کردیاں میرے نبی اگے بڑھ گئے. حضور نے ویکھیا ایک لاش ایسی ہے. آقا علیہ الصلوۃ والسلام قریب ہوئے, فرمایا ذرا کپڑا تے ہٹاؤ, کپڑا تے ہٹاؤ. نہیں اللہ دے نبی اسی کپڑا نہیں ہٹا سکتے. محبوب پیچھے ہو جاؤ. فرمایا نہیں ذرا کپڑا تے ہٹاؤ نا. جدوں کپڑا ہٹایا گیا سیدنا جناب المرتضیٰ فرماؤندے نے حضور تواڈے چاچا سردار میرے حمزہ دی لاش ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے دیکھا ہے سردار میرے حمزہ دی لاش تے ظالماں نے 11 ٹکڑے کر دیتے نے. ناک کٹ دیتا ہے, ہونٹ کٹ دیتے گئے نے, اکھاں کٹ دتیاں گئیاں نے. ہند ابو سفیان دی بیوی ہے, کلیجہ نکال کے چبانا چاہیے چبا نہ سکی. میرے پاک پیغمبر علیہ السلام چاچے دی لاش دے کھڑے نے. جان دے لاہور میرے نبی کتنا روئے. حدیث پاک اندر موجود ہے میرے نبی دیاں چیخاں دی آوازاں بلند ہو جاندیاں نے. حضور نہ روندے نے, رو رو کے محبوب دی داڑھی مبارک ہندوؤں نال تر بتر ہو جاندی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے چاچا میرے حمزہ, میرا دل کردا ہے اس حالت دے اندر تینوں چھڈ دواں. درندے پرندے تیرے لاشاں دا لاش دا گوشت نوچ کے کھا جان. چاچا قیامت دا دن ہوئے اللہ پرندے دے پیٹاں دے وچوں تینوں جمع کرے اور تیری شہادت دی گواہی اور کوئی نہیں دے گا. چاچا سردار میرے حمزہ تیری لاش تیری شہادت دی گواہی دے گا. تیرا بھتیجا محمد مصطفیٰ دے گا. نبی پاک علیہ السلام لاش دے کھڑے نے. حضور نے ویکھیا سامنے آپ کی سکی پھپھو حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا میدان احد کی طرف آ رہی ہے. میرے نبی نے فرمایا زبیر اپنی امی کو روک دو, آگے آن کی اجازت نہیں دینی. بھائی دا ویر دا لاش ویکھے گی بے صبری نہ کتے کرے, روکیا گیا. بہن آتی ہے یہ میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم, حضور نہ گھبرانا نہیں کرا گی, میں بے صبری نہیں کرا گی, اجازت دے دو. آج میرے ویر حمزہ نے منہ کو مٹی تلے چھپ جانا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازت دے دی ہے. بہن آئی ہے, کٹیا پھٹیا 11 ٹکڑیاں دے اندر
تلاش دیکھ دیے اندازہ لگاؤ نا کہ جذبات کے ساتھ ساتھ ہوں گے مگر میرے نبی کی تعلیم میں بہن نے آسمانہ کی طرف چہرہ اٹھایا 3 دفعہ پڑھ دیے الحمدللہ الحمدللہ اللہ کے آمد دا دن ہوئے گا شہداء دیاں بہناں وچ منی کھڑی کیتی جاواں گی اللہ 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 میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے وحشی بن حرب جنہیں نبی پاک دے چاچے نوں قتل کیتا ہے نا اے فتح مکہ دے وقت آیا چہرہ چھپایا ہے میرے نبی نے فرمایا کون ہے کہنے لگا جی میں وحشی بن حرب ہاں میرے نبی زاروں کے داروں پہ آقا فرماتے ہیں وحشی بن حرب آج بھی میرے چاچے دا کٹیا پھٹیا وجود میری آنکھیاں دے سامنے آ کیویں آیا ہے حضور معذرت کرنا آیا وا غلطی ہو گئی ہے معاف کر دو کلمہ پڑھاؤ میں تو مسلمان ہونا چاہتا ہے فرمایا وحشی تیرا اسلام قبول ہے تیرا کلمہ پڑھ لے مسلمان ہو جا تینوں معاف کر دیتا جاندا ہے مگر وحشی مدینہ چھڑ کے طائف اندر چلا جا میرے بول مدینے نہ رہی میں جب تینوں ویکھدا واں مینوں چاچا میرے حمزہ یاد آ جاندا ہے ایمان والےو آمنہ دلال علیہ السلام دے جانسار جنہاں نے اپنی جان اللہ دی راہ دے اندر قربان کر دتیاں اے نبی بھی آلہ تے گج کے بولے تے یار بھی یار بھی میرے نبی دے آلہ نے او دے یار بھی وکھرے سن دلدار بھی وکھرے سن او دے یار بھی وکھرے سن دلدار بھی وکھرے سن او دے یار بھی وکھرے سن او بدار بھی وکھرے سن ابو بکر عمر حیدر عثمان بڑا سونا میرے آقا دی سیرت دا عنوان بڑا سونا ابو بکر عمر ہوں گے عثمان علی ہوں گے حسنین کے نانا کی جب بزم سجی ہوگی دربار رسالت کی کیسی وہ بڑی ہوگی حسان کے ہونٹوں پر جب ناد نبی ہوگی ایمان والے ہو کتاب و سنت دے پروانے ہو صحابہ دیا قربانیاں شہادتہ دی وجہ تو اج دین ساڈے تک پہنچیا وا یاد رکھو ہر مجلس ہر محفل اندر نبی دے صحابہ دی عزت دی دفاع کریا کرو نبی دے صحابہ دا تذکرہ کریا کرو اگر صحابہ دا ایمان اتنا رافضیت دی وجہ تو مشکوک ہو گیا اج صحابہ دے ایمان تے ٹاکے مارے جا رہے ہیں وقت دے اندر سرے بازار ذاکر ابو بکر عمر تے لعنتا پا رہا وا کتھے گئے اہل حدیث کتھے گئے اہل سنت والجماعت کتھے گئے بریلوی کتھے گئے دیوبندی آج مسلماناں دا مر جاندا مقام ہے کہ ذاکر سرے بازار کل میرے کو گلے موجود آیا سی کہ ذاکر سرے بازار صدیق و فروخ تے لعنتا پا رہا وا زمین پھٹ کیوں نہیں گئی آسمان اندر دراڑا کیوں نہیں آ گئی مسلمانوں اٹھ گئے ہر مجلس اور محفل اندر جس بندے کے اندر رافضیت دے جراثیم پیدا ہو گئے نے فوراً دا قلعہ کما کرو ان دعوت دیو نبی دے صحابہ دی عظمت کو بلند کیجئے صحابہ کون نے شریعت دے گواہ صحابہ قرآن دے گواہ صحابہ شریعت دے گواہ صحابہ نبی دی ایک ایک حدیث دے گواہ صحابہ اگر صحابہ نہیں رہیں گے دین نہیں رہے گا اسلام نہیں رہے گا صحابہ نے کہ دین صحابہ نے کہ شریعت ہے اسلام کی عظمت کے منارے ہیں رج کے بولو اسلام کی عظمت کے منارے ہیں اسلام کی عظمت کے منارے ہے صحابہ اسلام ہے دریا تو کنارے ہے